الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأزواجه وأولاد رسوله صلى الله عليه وسلم وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحابه سيدنا وبارك وسلم وصل عليه يا جد الحسن والحسين يا جد الحسن والحسين يا جد الحسن والحسين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے چاند پر بھی سلام ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے چاند پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے میلا جس کو ماہ تمام ہے بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ یہ عنایتیں یہ نوازشیں یہ عنایتیں یہ نوازشیں غم دو جہاں سے چھڑا لیا یہ عنایتیں یہ نوازشیں یہ عنایتیں یہ نوازشیں غم دو جہاں سے چھڑا لیا آقا تیری ایک نگاہ کا کمال ہے تیری ایک نگاہ کا کمال ہے مجھے مرنا جینا
سکھا دیا بلغ العلا بے کما کشف الدجی بے جما نہیں حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے یہ بڑے کرم کے فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ حمد و ثنا و بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد حضرات جی وقار عظیم المرتبت مسلمان ساتھیو جمعۃ المبارک دا عزت و شرف والا دن اللہ تعالیٰ اس بابرکت دن دا صدقہ کشمیر بوسینیا چیچینیا عراق فلسطین شام غزہ برما دے مسلمانہ دی اللہ تعالیٰ غیب دے خزانیاں چو مدد فرمائے قرآن پاک چو چند سر کلمات تجیبات تلاوت کرندہ شرف حاصل کیتا ہے اس تے زمن دے اندر چند ساریاں مروزات تسا نیک لوکاں دے ذہن نشین کرنیاں نے جمعۃ المبارک دا دن مسلمانہ واسطے عید دا دن ہے اور ایک انتہائی ذمہ داری نال گل توڑے ذہن نشین کرن لگا جمعے دی جدوں اذان ہو جائے اس تو بعد کاروبار جڑے لوگ کردے نے وہ یقیناً اپنے مال وچ حرام مال داخل کردے نے جمعے والے دن پہلی اذان تو بعد کسے قسم دا کاروبار کرن دی اسلام نے اجازت نہیں دی قرآن کہندا ہے کہ جدو تسی نماز جمعہ ادا کر لو پھر زمین تے پھیل جاؤ کدے واسطے رزق دی تلاش واسطے پورے ہفتے دے اندر تسی کاروبار کرو لیکن جڑی برکت جمعۃ المبارک دی نماز پڑھن تو بعد زمین اتے پھیل کے تسا رزق دی تلاش کرنی ہے او دے ورگی برکت تانوں پورے ہفتے وچوں نہیں ملے
وہ جمعے والے دن جمعے دی نماز تو بعد دا حکم ہے۔ تو مینوں خوشی اس گل دی ہوندی ہے کہ جڑے تسی احباب میرے آن تو پہلے مسجد وچ تشریف لے آندے ہو اور مسجد دی رونق وچ اضافہ کردے ہو، میرا خیال کہندا ہے کہ تسی مسجد دی رونق وچ جڑا اضافہ کر رہے ہو بلکہ تسی اپنے ایمان دی تقویت وچ اضافہ کر رہے ہو۔ یہ اپنے ایمان دی نشانی ہے۔ اور اے بزرگ لوگ بیٹھے نے، انہاں دیاں عمراں بڑیاں نے، یقیناً انہاں دیاں نیکیاں بھی زیادہ ہون گیاں۔ تو انہاں کولوں پوچھو کہ اج تو کوئی 20-25 سال پیچھے جمعے والے دن لوگ تیاری ٹائم نال کر کے تے مسجد دے اندر جو ہی اذان ہونی اللہ دے گھر دی طرف راغب ہو جانا، اور جدو لوکاں دا اے وتیرہ جتنی دیر تک رہا ہے انہاں دے گھراں وچ بیماریاں نے ٹیرا نہیں لگایا، انہاں دے گھراں دے اندر مصیبتاں نے ڈیرے نہیں لگائے، انہاں دے گھراں دے اندر اللہ دی رحمت دے ڈیرے لگے رہے۔ تو اج بھی جڑے لوگ اسے نیت اتے مسجد اندر تشریف لے آندے نے، اللہ تعالیٰ انہاں واسطے رحمتاں تے برکتاں دا نزول فرماندا ہے۔ تو میں قرآن پاک چوں چند سر کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ہے کنتم خیر امت اخرجت للناس، اللہ فرماندا ہے اے امت خیر والی امت ہے، اعلی امت ہے تے بہترین امت ہے۔ حضرات تسی قرآن کریم دا مطالعہ کرو، قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے ایک تے اس امت نو خیر دے امت نال، لفظ خیر نال، بہترین امت دے لقب نال اللہ نے نوازیا ہے۔ دوسرا اللہ تعالیٰ نے اس امت مصطفیٰ نو جدوں بھی مخاطب کیتا ہے اللہ نے ایمان دی سند دے کے مخاطب کیتا ہے۔ اے دے اتے میں گفتگو کرنی ہے، تسی اپنا تمام تر توجہ میری طرف مرکوز رکھو گے تو ایمان تر و تازہ ہون گے۔ تسی قرآن کریم دا مطالعہ کرو، اللہ دا قرآن اعلان کر رہا ہے یا ایھا الذین آمنوا وابتغوا الیہ الوسیلہ، ایمان والیو تسی وسیلہ تلاش کرو۔ پہلے ایمان والے نے مخاطب کیتا ہے، پھر وسیلے دا حکم ہے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، پہلے ایمان والے نے مخاطب کیتا ہے، پھر روزے دا حکم دیتا ہے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، پہلے ایمان والے نے مخاطب کیتا ہے، پھر اللہ نے اپنے ڈر دا حکم دیتا ہے۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، پہلے ایمان والے نے مخاطب کیتا ہے، پھر اللہ نے نماز دا صبر دا حکم دیتا ہے۔ حضرات اللہ تعالیٰ نے اس امت نو جس مقام تے بھی عمل دا حکم دیتا ہے، عمل بعد وچ ایمان دی سند پہلے اللہ نے ایمان والے نو مخاطب کیتا ہے، سند ایمان عطا کیتی، مرج کیتی اللہ 1,24,000 کم و بیش انبیاء رسول پیغمبر تشریف لے آئے۔ کسے نبی دی امت نو تو ایمان دی سند عطا نہیں کیتی۔ اللہ پہلی امتاں ناپ تول دے اندر وعدہ گھاٹا کر دیاں سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ یا اللہ پہلی امتاں چگل خور سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ پہلی امتاں قتل و غارت تے فساد کر دیاں سن، گھٹ اے امت بھی نہیں کر دی۔ اللہ پہلی امتاں شراب پیندیاں سن، ادو شراب باضابطہ طور تے حرام نہیں سی۔ اج قرآن بار بار کہہ رہا ہے اے بندہ مومن شراب حرام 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 حرام۔ اللہ کئی مسلمان پھر بھی شراب پیتی جا رہے ہیں،
اللہ پہلیاں امتاں نو تے ایہو جی شان تے فضیلت تے مقام تے بلندی تے درجات تے عزت تے عظمت تے وقار عطا نہیں کیتا. ساڈا حظ حساب و کتاب نہیں ہویا, سانو پہلے ہی ایمان دی سند بھی عطا کیتی یا بہترین امت دا لقب بھی عطا کیتا ہے. یا اللہ دی وجہ کی ہے؟ اللہ فرماندا سوال کرنے والے سن جی مولا, اللہ آندا نہ تے پہلے نبی مقصود سن نہ انہاں دیاں امتاں مقصود سن. اے نبی بھی مقصود ہے, اے دی امت بھی مقصود ہے. میں امت دے گناہاں ول ویکھاں یا اپنے یار دے جرانے ول ویکھاں؟ اللہ فرماندا لوکو میں تواڈے گناہاں ول نہیں ویکھیا, میں تواڈیاں سیاکاریاں ول نہیں ویکھیا, میں تواڈیاں بدعمالیاں ول نہیں ویکھیا. یا اللہ تو کی ویکھیا ہے؟ اللہ فرماندا ہے میں تے اپنے محبوب دے لباں ول ویکھیا ہے. میرا محبوب پیدا ہویا تے محبوب نے اوندے ہی امت دا ذکر فرمایا, محبوب دا بچپن گزریا تے امت دی یاد دے اندر نبی دا شباب گزریا, امت دی یاد دے اندر نبی نے نبوت دا اعلان فرمایا تے امت دی یاد دے اندر نبی معراج تے چلے تے امت دی یاد دے اندر نبی سواری تے بیٹھے تے امت دی یاد دے اندر نبی سواری تے اترے تے امت دی یاد دے اندر نبی اگوش رحمت معراج دی شب ڈیرا لگایا تے امت دی خاطر نبی معراج تو واپس آئے تے امت دی خاطر نبی راتاں نو جاگ جاگ کے عبادت فرمائے تے امت دی خاطر لمبے رکوع تے لمبے قیام تے امت دی خاطر, لمبے سجود تے امت دی خاطر, 2 راتاں تے 3 دن دا طویل سجدہ کیتا تے امت دی خاطر. رب کائنات نے فرمایا محبوب ہر وقت امت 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 کر دے رہندے ہو, اینا بھی امت دا غم نہ کریا کرو. اساں تانوں تو سارے نبیاں دا سردار بنایا ہے, تواڈی امت نو تمام امتاں دا سردار بنا چھڑیا ہے. کنتم خیرہ امت اخرجت للناس, اے امت خیر والی امت ہے, اعلی امت ہے, بہترین امت ہے. کنتم خیرہ امہ, اے امت خیر والی امت ہے. دوسرا جملہ اسے آیت مبارکہ دا حصہ اخرجت للناس, اس امت نو چن کے, لفظاں وال غور کرے ذرا, اس امت نو اخرجت للناس تمام انسانہ وچوں اینو چن کے ظاہر کیتا ہے. کنو ظاہر کیتا ہے؟ امت مصطفیٰ نو. اخرجت للناس جمع دا سی گئے, کلہم انسانہ وچ, آدم تو لے کے آخری انسان تک تمام امتاں وچوں, تمام انسانہ وچوں اس امت نو چن کے ظاہر کیتا ہے. یا اللہ تیرا قاعدہ کلیہ قانون تے وے کہ پہلے آدم علیہ السلام آئے, پھر آپ دی امت آئی, ٹھیک کہہ رہے ہیں, نوح علیہ السلام آئے, پھر آپ دی قوم آئی, شیس علیہ السلام آئے, پھر آپ دی قوم آئی, ابراہیم علیہ السلام آئے, پھر آپ دی قوم آئی, اسماعیل علیہ السلام آئے, پھر آپ دی قوم آئی. یا اللہ عیسیٰ علیہ السلام آئے, پھر آپ دی قوم آئی. ساڑھے نبی سارے نبیاں تو بعد میں چاہے نے, اے امت بھی ساریاں امتاں تو بعد میں چاہیے. تو پہ فرمانا ہے قرآن دے اندر اخرجت للناس, اس امت نو چن کے تمام امتاں وچوں انو چن کے ظاہر کیتا ہے, تمام انسانہ وچوں اس امت نو چن کے ظاہر کیتا ہے. اسی آئے سب تو بعد وچاں تے ساڈا ذکر تمام انسانہ وچ تے تمام امتاں وچ کیویں ہو گیا؟ اللہ فرماندا ہے سوال کرنے والے سن جی مولا. اللہ آندا ہے کتاب میں داؤد علیہ السلام تے نازل کرنا سا, وچ ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا ویہ کرنا سا. کتاب میں موسیٰ تے عیسیٰ تے نازل کرنا سا, ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا پیا کرنا سا. اللہ آندا ہے ایویں تے نہیں. عیسیٰ علیہ السلام ہاتھ چک چک کے دعا پہ کر دے, موسیٰ دعا پہ کر دے ہیں. ہن اس دعا دی طرف میں تہاڈی توجہ دلان لگا, توجہ ہوئے. حضرت موسیٰ علیہ السلام آئے, انہاں بھی حضرت عیسیٰ علیہ السلام. عیسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی, مولا
امت محمدیہ نو بڑیاں شاناں دینیاں نہیں، بڑے مقام دینے نہیں، بڑیاں بلندیاں تے بڑے درجات عطا کرنے نہیں. اے مولا امت محمدیہ دا تو ذکر فرمایا وے، اس امت دے اندر بڑے بڑے نیک لوگ ہون گے، متقی لوگ ہون گے، پرہیزگار ہون گے. اللہ بڑے بڑے او دے اندر کتب تے ابدال جیسے عہدے تے مرتبے ہون گے. اللہ بڑے متقی تے پرہیزگار لوگ ہون گے. رب کائنات نے فرمایا ہاں. عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی اے مولا میری ایک عرض ہے، اللہ تو میری عرض قبول فرما. رب کائنات نے فرمایا عیسیٰ مانگ تو اس وقت تمام انسانہ وچوں افضل ہے. عیسیٰ تو میرا پیغمبر ہے، جو منگے گا اسی عطا کر دیاں گے. مولا امت محمدیہ نو بڑیاں شاناں عطا کرنیاں نی، بڑے مقام تے فضیلتاں عطا فرمانیاں نی. اے مولا کدی کرم فرمائے نا میں عیسیٰ نو وی آخر الزمان نبی محمد دا غلام بنائے نا. عیسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی. او کائنات دے اندر رہن والے او جامعہ مسجد دربار حبیب نوشہرہ روڈ گجراں والے دی زمین تے جمع ہون والے ہو، اپنے مقدرہ تے ناز کرو. سنو ذرا عیسیٰ علیہ السلام اللہ اکبر کبیرہ کائنات لیو او دعا کرنگے. مولا دعا کی تھی جناب عیسیٰ علیہ السلام نے، اللہ امت محمدیہ نو بڑیاں شاناں عطا فرمانیاں نی، منو بھی آخر الزمان نبی دا غلام بنا. عیسیٰ علیہ السلام دی دعا جدو ہوئی اللہ نے دعا نو فوراً قبول فرما لیا تے زندہ آسمانہ تے زندہ آسمانہ تے عیسیٰ علیہ السلام نو اٹھا لیا. قرب قیامت عیسیٰ علیہ السلام زمین تے تشریف لے آنگے تے بڑے فخر نال سینہ تان کے کہنگے او کائنات مسلمانوں میں عیسیٰ ابن مریم اللہ کتاب عطا کیتی ہے او دی مہربانی، اللہ منو شانہ عطا کیتی ہے مہربانی، اللہ منصب نبوت عطا فرمایا مہربانی. پر اینا لطف نبوت دے ہوندیاں نہیں آیا جنہ مزہ اج مصطفیٰ دی غلامی وچ آ رہا ہے. حضور دی غلامی وچ عیسیٰ علیہ السلام کہنگے کہ منو اپنے آپ تے ناز فخر ہے کہ میں حضور پاک دا غلام بن گیا ہوں. حضور پاک دا ہے. عیسیٰ علیہ السلام نے حضے پھر ہونا ہے، زندہ آسمانہ تے اٹھائے گئے نے، اونا تے آ کے ناز کرنا ہے. تسی گل دی تہ تک پہنچے ہی نہیں، اونا حضے اونا ہے آ کے ناز کرنا ہے. تے جڑے آئے بیٹھے نے جڑے اس ٹائم غلام بنی بیٹھے نے، جڑے کلمہ پڑھ رہے نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا کائنات لیو. اے تے عیسیٰ علیہ السلام دی گل ہے. سنو موسیٰ علیہ السلام جدوں اللہ دی بارگاہ چ ہم کلام ہوئے اے مولا تو اس کتاب دے اندر ایک امت دا ذکر کیتا ہے، اس امت دے اندر بڑے متقی پرہیزگار ولی کتب ابدال شیخ کلندر مجذوب اوتاد بڑے بڑے نیک تے صلاحہ لوگ ہونگے جنہ دی زندگی دے 2 رکعت نماز نفل 4 ہزار سال دی عبادت تو افضل ہونگے. 2 رکعت دی صرف عبادت
تے 4000 سال دی عبادت تو افضل انہاں دے نفل بن جان گے۔ اے مولا او امت بڑیاں شاناں والی تے عزت تے عظمت والی ہونی ہے۔ اللہ فرمایا ہاں موسیٰ اللہ میں تیرے نال ہم کلام کوہ طور تے ہون واسطے آیا تے عرض لے کے آیا۔ اے موسیٰ کی عرض ہے اللہ امت منو عطا فرما۔ فرمایا موسیٰ تو کلیم او امت جیڑی ہے او میرے حبیب دی امت ہے۔ موسیٰ سن لے تو کلیم او امت جیڑی ہے میرے حبیب نو بھی بڑی حبیب ہے۔ میرے محبوب نو او امت بڑی حبیب ہے، محبوب امت ہے میرے مصطفیٰ دی۔ حضرات گرامی توجہ چاہنا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، موسیٰ علیہ السلام نے اس امت دیاں شانہ بیان کی دیاں۔ عیسیٰ علیہ السلام اس امت وچ شامل ہون واسطے قرب قیامت زمین اتے تشریف لیا کے حضور دی غلامی دا اعلان کر کے کہن گے او کائنات دے مسلمانوں میرے والو ویکھو اینا مزہ نبوت دے ہوندیاں نہیں آیا جنہ مزہ اج حسنین دے نانے دی غلامی وچ آ رہا ہے۔ حضرات توجہ ہوئے آؤ ذرا ہن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ صحابہ دا جمع غفیر ہے۔ خوبصورت تے نرالا انداز ہے میرے مصطفیٰ کریم دا۔ دنیا تے بڑے بڑے خطیب آئے نے، بڑی بڑی خطابت دے الفاظ اپنے بیان فرما کے دنیا تو کئی چلے گئے، کئی بیان کر رہے نے، قیامت تک آؤندے رہن گے، پر جڑے جملے مصطفیٰ دے نے نا جنہ سبحان اللہ کھیا ہے نا، میں چولی چوک کے دعا کرنا یا اللہ انہوں نے مرن تو پہلا دیدار مصطفیٰ میرے سمیت ضرور سے نصیب فرمائیں۔ یا نبی یا نبی یا نبی سنو ذرا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، مسجد نبوی شریف تے سرکار غلامہ دے اجتماع دے اندر تشریف فرمانے۔ کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے، کتنے رنگین تیری محفل کے نظارے ہوں گے، جب تیرے پاس آقا تیرے یار پیارے ہوں گے۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خطاب فرما رہے ہیں، صحابہ سماعت پہ کر دینے کہے نہ تالیو میرے کریم نبی دے جملے حضور نے فرمایا صحابہ تو آڑے تو بعد جڑے میرے غلام ہونگے، صحابہ جڑے تو آڑے تو بعد میرے غلام ہونگے جنہ منو ویکھیا بھی نہیں ہونا میرے کلمے پڑھنگے تے میری غلامی اختیار کرنگے او منو بڑے عزیز تے بڑے محبوب ہونگے۔ سمجھ آ رہی ہے؟ تے تو آڑے سارے دی آواز میرے تک نہیں آ رہی۔ حضور نے فرمایا جڑے تو آڑے تو بعد میرے غلام ہونگے او منو بڑے عزیز تے بڑے محبوب ہونگے۔ صحابہ حیران ہو گئے کہ سرکار نے یہ جڑا بیان فرمایا ہے کہ تو آڑے تو بعد جڑے میرے غلام ہونگے جنہ منو ویکھیا نہیں ہونا میرے کلمے پڑھنگے منو بڑے عزیز تے بڑے محبوب ہونگے۔ اکھاں نم ہو گئیاں صحابہ دیاں، باہر نکلے تے چمنگویاں شروع ہو گئیاں۔ یارو آج نبی کریم نے کیسا خطاب فرمایا ہے؟ حضور نے فرمایا جڑے تو آڑے تو بعد میرے غلام ہونگے او منو بڑے عزیز تے بڑے محبوب ہونگے،
او یارو اساں تے نبی کریم دے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی صحابہ دیاں گلاں سنو اساں نبی کریم دے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی حضور دے پیچھے نمازاں پڑھیاں نے حضور دے نال غزوات وچ گئے ہاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا حسن و جمال تے بدوہا دا چہرہ ویکھیا ہے حامیم دے کنڈل ویکھے نے یاسین دا سرہ ویکھیا ہے والامروکہ دی جان ویکھی ہے یاسین دے خوبصورت دندان ویکھے نے حضرات صحابہ ایک دوجے نال گلاں کردیاں کہہ رہے نے اساں نبی کریم دی مہر نبوت نو چومیا ہے اساں مہر نبوت دی زیارت کیتی ہے اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات تے کمالات دا مشاہدہ کیتا ہے اج نبی کریم نے خطاب وچ فرمایا ہے اے صحابہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے او کیویں عزیز تے کیویں محبوب ہو گئے ایک صحابی آنسو بہاندا بہاندا حضور دی بارگاہ چ حاضر ہو گیا ہاتھ بن کے آندا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور ایک عرض لے کے آیا اجازت ہوئے تے سوال کرا میرے کریم نبی نے فرمایا غلاماں بیان کر غلام آندا سونیا تساں فرمایا ہے کہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے جنہ مینوں ویکھیا بھی نہیں ہونا بن ویکھیا میرے کلمے پڑھن گے میری غلامی دا اقرار کرن گے میں محمد دے غلام بن جان گے پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کریم نبی دی بارگاہ چ غلام آندا سونیا اساں تواڈے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی حضور فرمایا ہاں غلام آندا حضور اساں تواڈے پیچھے نمازاں پڑھیاں حضور فرمایا ہاں غلام آندا حضور اساں تواڈی مہر نبوت دی زیارت کیتی حضور نے فرمایا ہاں غلام آندا سونیا پھر او کیویں عزیز ہو گئے جنہ تواڈے معجزات بھی نہیں ویکھے کمالات بھی نہیں ویکھے مہر نبوت بھی نہیں ویکھی مہر نبوت نو بوسے بھی نہیں دیتے میرے کریم نبی نے فرمایا اے صحابہ سن لو تواڈے وچوں کسے کلمہ پڑھیا میرا حسن ویکھ کے کسے کلمہ پڑھیا میرا کردار ویکھ کے کسے کلمہ پڑھیا میرا جمال ویکھ کے کسے نے کلمہ پڑھیا ہے میرے معجزات ویکھ کے کسے کلمہ پڑھیا ہے او پانی دے چشمے جاری ویکھ کے کسے کلمہ پڑھیا ہے ڈوبیا سورج واپس ویکھ کے کسے کلمہ پڑھیا ہے چاند دے دو ٹکڑے ویکھ کے اے صحابہ انہاں نوں میں عزیز کیوں نہ آکھاں جنہ مینوں ویکھیا بھی نہیں ہونا بن ویکھیا نالے کلمے پڑھن گے نالے اپنی جانا میں محمد تو قربان کر دیں گے اللہ اکبر کبیرہ حضور فرماندے نے میں انہاں نوں عزیز کیوں نہ آکھاں خدا دی قسم ساری زندگی بھی میں مصطفیٰ دیاں نعتاں پڑھدا رہواں تے میں مصطفیٰ دے کرم دا شکر ادا نہیں کر سکدا اوے تسی ساری زندگی ہاتھ بن کے کھلو کے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام پڑھ دے رہو تے مصطفیٰ دے کرم دا شکر ادا نہیں ہو سکتا کیوں بھلا کیونکہ ہمیں اپنا وہ کہتے ہیں
محبت ہو تو ایسی ہو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو پڑھن والے نو اللہ جزا عطا فرمائے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو حضرات گرامی ذرا توجہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تے دیوانیوں مستانیوں میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں کیڑا مقام ہے جتے سرکار نے اپنی امت نو یاد نہیں فرمایا امت واسطے مہربانیاں نہیں کیتیاں گو کہ اج امت بڑی بے نمازی نظر آؤندی ہے گو کہ امت جڑی ہے اج قرآن دی تلاوت تو دور نظر آؤندی ہے گو کہ امت جڑی ہے اج نیکی دے رستے تو دور ہو گئی ہے گو کہ امت اپنے ہمسائے نو تنگ کر رہی ہے گو کہ امت اپنی بہناں دا مال کھا رہی ہے گو کہ امت اپنے ویران دا قتل پئی کر دی ہے اج امت جڑی ہے بھرا دا مال کھا رہی ہے امت جڑی ہے اج ہمسائے دا مال رشتہ داراں دا مال کڑے کڑے لفظ بیان کراں کائنات علیہ میرے کریم نبی نے امت واسطے بڑی آنسو بہائے نے سجنا کدی دو آنسو تمہیں نبی دی یاد وچ بہا کے ویکھتے سی جے دل دی ساری محل کچیل نہ اتر گئی تے تاں آکھی میرے نبی نے اسلام دی آبیاری بھی فرمائی دین متین دی آبیاری بھی فرمائی پڑھو ذرا اسلام دا ابتدائی دور آج تے تقریر کرنا بڑا آسان ہے حاجی بشیر صاحب حافظ الیاس صاحب مہر صاحب چشتی صاحب سیالکوٹ میرے کل چلے گئے میں ہاں چہاں ملا لئی میں آ گیا میرے آن تو پہلے کائنات آلیو ساؤنڈ سسٹم آن میرے آن تو پہلے مسجد اندر ادھی عوام بیٹھی انتظار بھی کر دی میرے آن تو پہلے بینر اشتہار بھی میرے آن تو پہلے لوکاں دے ذہن سازی بھی چشتی آ رہی ہے خطاب سننے اس وقت نو ذرا یاد کرو جدو دائیں بھی کافر سن جدو بائیں بھی کافر سن اگے بھی کافر سن پچھے بھی کافر سن تے وچ خطاب کرن والا ایک کوئی آمینہ دلال آج تے عیسائیاں نو تبلیغ کرنی بھی سوکھی ہے اوے لوکو آج سیلمے دے دروازے تے تبلیغ کرنی بھی سوکھی ہے آج دروازے کھڑکا کے تبلیغ کرنی بھی سوکھی ہے اوے لوکو تبلیغی جماعت دی طرح
بسترے کندیاں تے چوکے پینتی پنڈ پھر پھر کے تبلیغ کرنی بھی سوکھی ہے اے خبر لو تبلیغ تے یادا ہوئی جدوں نبی نے لا الہ الا اللہ دیاں ضربہ لایا کافراں پتھر مارے تبلیغ کر رہی ہو تو اوکھی سی جدو نبی نے کعبۃ اللہ تے سجدے کیتے تے لوکاں اونٹ دی اوجر لیا کے کمر دے رکھ چھڈی ہے اے تبلیغ کرنی ہو تو بڑی اوکھی سی جدو نبی بازاراں وچوں گزر کے لا الہ الا اللہ دیاں ضرباں لاندے سن کافر نازیبا کلمات کسدے سن میرا نبی بدعا نہیں سی کردا ہدایت دیاں دعاں میں فرمان ہے میں تے تسی کی جانی دین دی قدر ہے اس دین دی آب یاری کی میں ہوئی میں کی جانا تسی کی جانو اس اسلام دی آب یاری مصطفیٰ نے کی میں فرمائی اوے دنیا دے بسن آلیا سنو ذرا میرے مصطفیٰ کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تسی بھی پڑھو صلی اللہ ہو اسلام دے ابتدائی ایام صحابہ نو میرے نبی نے فرمایا صحابہ میرا دل کر دے میں طائف دی وادی والیاں نو اللہ دیاں شاناں سناواں میرا دل چاہتا میں طائف دی وادی چ جاواں اللہ دیاں شاناں سناواں صحابہ کو خبر نکل دی طائف دی وادی تک چلی گئی طائف دی وادی دے لوکاں نو پتہ لگ گیا پتہ کون سن کٹر قسم دے کافر کٹر تے ظالم تے جابر قسم دے کافر طائف دی وادی والیاں نو پتہ لگ گیا طائف دی وادی والیاں نے اے لوکو کٹ کر لیا انہاں کہ سانو پتہ چلیا مسلمانہ دا نبی ساڑی طائف دی وادی چاہے گا تے اپنے اللہ دیاں تعریفاں سنائے گا تے سنیا بڑا سونے سنیا بڑا سونے طائف دی وادی دے کافر کہن لگے مکیوں ہی طلاع ملی ہے جدو مکے دیاں گلیاں چ گزردا ہے مکے دیاں عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھ کے اودیاں راواں ویندیاں سنیا بڑا سونا ہے لوگ دے کلمے پڑھن گے غلامی اختیار کرن گے طائف دی وادی وچ آ رہی ہے انہاں کیا پھر کی کریے ایک کافر بولیا میرا مشورہ ہے میری رائے وے کنڈے جمع کرو جاؤ جنگلات وچ کنڈے لے آؤ جمع کر کے جدو مسلمانہ دا نبی آئے گا اسی گلیاں وچ کنڈے کھلاراں گے کنڈیاں دی چبن ہوئے گی جدو کنڈیاں دے چلے گا چبن ہوئے گی خون بوے گا یا پئی واپس ٹر جائے گا ایک اور کافر بولیا بول کے کہنے لگا اوے میں سنیا ہے او کنڈیاں تے بھی چل کے آ جاندا ہے
بڑیاں بڑیاں مسجد دیاں کمیٹیاں جو پریشان نے، لوگ دین دا کام کر دیاں بڑے پریشان نے، اے لوگ رہ گئے دین پڑھن والے علماء دے بیان کرن والے علماء پریشان نے، بڑیاں پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے، لیکن جڑیاں پریشانیاں دا سامنا میرے کریم نبی نے کیتا ہے، انج دی پریشانی دا سامنا کسے نے نہیں کیتا۔ اے لوگو ایک اور کافر بولیا، انہیں آکھیا کنڈے بھی لے وہ جدو پتہ چلے مسلمانہ دا نبی آ رہا ہے، گلیاں چ کھلارو چبن ہوئے گی، تے رہی گالے دی کہ وہ کنڈیاں تے چل کے بھی آ جاندہ ہے تے اپنے خدا دیاں تعریفاں بیان کردہ ہے، تسی مکانہ دیاں چھتاں تے چڑھ جانا ہے، تے جاؤ جا کے چھوٹے چھوٹے پتھر جمع کر کے لے آؤ، پتھر لے آؤ، وہ پتھر جمع کر کے چھتاں تے بہ جاؤ، جدو مسلمانہ دا نبی کنڈیاں دی چبن دی وجہ تو بھی اپنے رب دا نام لوے، او دی آواز اچھی ہوئے اتو پتھر ماری آ جائے، آپ ہی واپس ٹر جائے گا۔ ایک اور کافر بولیا، انہیں آکیا میں سنیا ہے او پتھر کھا کے بھی دعاواں دین لگ پیندا ہے۔ انہوں نے کہا پتھر کھا کے پھر دروازے کھڑکاندے، لوگ دروازے تے ہوندے نے وہ اپنی اللہ دا نام سناندے، دروازے کھڑکا کے اپنے اللہ دا نام سناندے۔ انہاں تیسری رائے دیتی کہ دروازے تے ایک نوجوان کھڑا کر دیو، مسلمانہ دا نبی جی دا دروازہ کھڑکٹا ہے، نوجوان دروازہ کھول دی آئی، مسلمانہ دے نبی نو دھکے مارے، دھکے مارے وہ گر جائے گا، اٹھ کے چلا جائے گا۔ اتنی گلاں طائف دی وادی والیاں پاس کر لیاں، انہیں اعلان کیتا جاؤ کنڈے لے آؤ، کنڈے آ گئے، پتھر جمع کرو، پتھر آ گئے۔ حضرات میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو خبر ہو گئی کہ طائف دی وادی والیاں اس طرح دے انتظامات میری پریشانی واسطے کھڑے کرنے نے۔ حضور علیہ السلام نو خبر مل گئی سرکار ازے چند دنہ بعد ہونا سی، حضور پہلا ہی ٹر پہ، سرکار پہلا ہی ٹر پہ۔ طائف دی وادی والے اپنے بڑے مکانہ دوتے کچھ افراد پہلے ہی کھڑے کیتے سن کہ تساں ڈیوٹی تے رہنا ہے، جو ہی محسوس ہوئے پورے طائف دے وادی دے لوکاں نو دسنا ہے کہ مسلمانہ دا نبی آ رہا ہے۔ جدو خبر ملی طائف دی وادی والیاں نو مسلمانہ دا نبی آ رہا ہے، اعلان ہو گیا اوے لوکو گلیاں چ کنڈے کھلار دیو، مسلمانہ دا نبی آ رہا ہے۔ اوے لوکو ذرا دل تے ہاتھ رکھ کے دسیا جائے تیرا پیر آوے میرا پیر آوے، اوے اسی پھلاں دیا پتیاں بچھانے، اوے لوکو راواں وچ پانی ترانکنے، اوے لوکو استقبالی بینر لانے، اے لوکو اسی طرح طرح دا انتظام پہ کرنے آئے، آج ویکھو تے صحیح اوے کون آ رہا ہے، نبیان دا سلطان آ رہا ہے، اے لوکو امام الانبیاء آ رہے ہیں، اوے
کافرانے طائف دی وادی والی آلے لوکو راماج کندے کھلال دیتے نے میرا نبی آیا ہے میرے نبی نے تکیا ہے کافرہ کنڈے کھلا رہے نے میرا نبی واپس نہیں پر دیا اوے میرا نبی نہ کنڈیاں دے چلیا ہے جدو کنڈیاں دی چوبن ہوئی ہے میرے نبی نعرہ ماریا لا الہ میرے بس دی گل نہیں میں بیان کر سکا مکمل طور تے اشارتاً اے لوگو میرا نبی کنڈیاں دی چبن لے کے بھی کی فرما رہے نے لا الہ الا اللہ دی آواز دی اتنی کو بلندی ہوئے کہ میرے تواڈے اندروں پچھلی پلیتی نکل کے خدا دی محبت رسول اللہ دا عشق پوست ہو جائے جدو میں لا الہ پڑھاں تے تواڈے اندروں الا اللہ دی آواز وجدانی کفیت وچ نکلے اے لوگو کنڈیاں دی چبن ہوئی تے میرے نبی آکھیا لا الہ جدو لا الہ دے کلمے بلند ہوئے اتو کافرہ پتھر مارے اوے دائیں جانب تو پتھر لگ دائے میرا نبی آندہ ہے لا الہ اوے بائیں جانب تو پتھر آندے لے میرا نبی آندہ ہے لا الہ اوے کبھی فرنٹ تو پتھر آ رہے نے میرے نبی آندے نے لا الہ میرا نبی طائف دی وادی جتے دی نال کنڈیاں دی چبن لے کے بھی چل دا جا رہی ہے مگر پتھرہ دی بارش پئی ہوندی ہے میرا نبی آندہ لا الہ او لوگو نبی دروازے کھٹکھٹائے جوانہ تکے لگائے میرا نبی سنبھل کے کھڑا ہویا ہے تو میرا نبی آکھیا لا الہ او جدہ طائف دی وادی دا درمیان آیا میرے نبی نو پتھر پہ لگ دے لے ید اللہ دے گورے گورے ہاتھ میرے نبی نے چک لے لے اے لوگوں میرا نبی دعا بے کر لے لے اے مولا طائف دی وادی والیانو ہدایت عطا فرما پتھر مارن والیانو ہدایت عطا فرما وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعائیں اکثر کہیں لاؤ مثال ایسی شرافت ہو کہیں لاؤ ہو کہیں لاؤ مثال ایسی شرافت ہو تو سی ہو کہیں لاؤ چند سال قبل سیالکوٹ ایک مسجد انتظامیہ آئی چشتی صاحب ساڑھے کوئی امام صاحب کوئی نہیں خطیب صاحب کوئی نہیں تے کوئی امام خطیب مہیا کر دیو میں ایک صاحب سن دوست سن فارغ سن میں انہوں نے آکھیا کہ آؤ تو ہنو فلانی جگہ تے سیٹنگ کرانی تشریف لے آئے مسجد انتظامیہ نال گل بات ہو گئی امام صاحب نو لے کے چلے گئے 3 سال انہوں نے اتھے تبلیغ کی تھی 5 ٹائم نماز پڑھائے بچے پڑھاندے رہے قرآن کریم دی تعلیم دیندے رہے بڑا اچھا سلسلہ انہوں دا
3 سال گزر گیا. تیسرے سال انہوں دی کوئی فوتگی ہو گئی. چھٹی لے کے گئے سن 2 دن دی تے 5 دن گزر گئے. مولوی صاحب 5 دن نہ آ سکے. 5ویں دن جدو واپس آئے تے مسجد دی کمیٹی نے انہوں نے جواب دے دیتا. جواب ہی نہ دیتا بلکہ برا بھلا بھی آکھیا. جیسے تیسے الفاظ میں مولوی صاحب نے سنائے, میں تو انہوں نہیں سنا سکتا. مولوی صاحب میرے کو لائے مسجد دیاں چابیاں لے کے مینوں آندے نے مسجد دیاں چابیاں کمیٹی نو بلا کے دے دیو. میں اس مسجد چ نہیں جانا. میں کہا کی ہویا ہے؟ کہنے لگے میری فوتگی ہو گئی سی 2 دن دا کہہ کے گیا سا 5 دن لگ گئے نے مجبوری بن گئی. واپس آیا کمیٹی دے لوکاں نے اتھوں تک کہ مینوں برا بھلا آکھیا نازیبا کلمات گالیاں تک کہہ دیتیاں نے. انہیں گل سنائی میں رون لگ پیا. مینوں آندا چشتی صاحب رون کیوں لگ پئے ہو؟ میں کہا ملا جی پتھر تے نہیں مارے اور تانوں انہاں نے دکے تے نہیں مارے, تانوں کنڈیاں دی چبن تے نہیں ہوئی, گلاں ہی کیتیاں نے. اوے میرے نبی دی زندگی دا مطالعہ کرو. لوکاں کنڈے کھلارے, لوکاں پتھر مارے نے, دکے مارے نے. کائنات والیو میرے کریم نبی دی ہسٹری پڑھو. جڑا رسول اللہ دی سیرت طیبہ دا مطالعہ کر لوے, چاہے مسجد دے ممبر تے ہووے یا بازار دی دکان تے ہووے یا روڈ دے کسے چہل قدمی تے ہووے, اکھڑے پن وچ گل نہیں کرے گا. کیونکہ میرے نبی نے اپنی امت نو اخلاق عطا فرمایا. اج وعدہ کرو کسے مسلمان نال اکھڑے پنچ گل نہیں کران گے. وعدہ کرو, ہاتھ صحیح کھڑے کرو. وعدہ کرو کہ کسے مسلمان نال اکھڑے پنچ گل نہیں کران گے. مسلمان نال نرمی نال پیش آواں گے, اپنے براواں نال نرمی نال پیش آواں گے, ہمسایاں نال نرمی نال پیش آواں گے, مساجد دے نمازیاں نال نرمی نال پیش آواں گے, اپنے بزرگاں نال ادب و احترام تے اخلاق دے دائرے دے اندر رہ کے پیش آواں گے. اوے لوکو میرے کریم نبی طائف دی وادی چ حضور نے طائف دی وادی والے واسطے دعا کی تھی. موضوع بڑا طویل ہے, آئندہ جمعہ بھی اللہ میں زندگی صحت دیتی اس موضوع تے میں گفتگو اگے کراں گا. بس یہ آخری گل کر کے اجازت لین لگا تواڈے کولوں. وقت گزریا فتح مکہ. کیڑا دن؟ فتح مکہ. حضور پاک انج کعبے دی دیوار نال ٹیک لگا کے بیٹھے ہوئے نے. ایک صحابی آیا, سونیا طائف دی وادی دے چودھری آ گئے نے تے حضور تواڈی بارگاہ چ آن دی اجازت پہ منگ دے. سرکار نے فرمایا بلا لو. بلا لو. ایک بندہ آیا, انہاں دا سردار, طائف دی وادی دا سردار آیا. حضور اٹھ کے کھڑے ہو گئے, اور اونچا. صحابہ حیران ہو گئے. میرے نبی دیکھو جدو طائف دی وادی دا سردار آیا, نبی یہ رحمت نے انج ہاتھ پھیلائے, انج سینہ کھولیا ہے, قریب کیتا ہے میرے نبی نے, پتھر مارن والے نو وی نال لال. دوسرا آ گیا حضور سینے نال, تیسرا آیا سرکار سینے نال, چوتھا آیا سرکار نے سینے نال, پنجواں آیا سرکار نے, سارے آ گئے. اللہ اکبر کبیرہ. اے جامعہ مسجد دربار حبیب گجراں والے دی زمین تے بسن والیو, قرب و جوار چو چل کے آن والیو,
اللہ تانوں ایک ایک قدم تے 1000 خان نیکیاں عطا فرمائے. سنو صحابی عرض کیتا ہے سونیا اے تے کنڈے کھلارن والے سن, اے تے راواں چ پتھر مارن والے سن, سونیا دکے مارن والے سن. حضور انہوں بھی سینے میرے نبی دی رحمت مسکرا کے بولی صحابہ جے انہوں میں سینے نہ لاواں گا تے پھر کون لاوے گا. پتہ ہی اللہ نے منو جڑی شان عطا کیتی ہے او اے وما ارسلناک الا رحمت للعالمین. بڑی طویل داستان ہے. آئندہ جمعہ انشاءاللہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا امت دی یاد وچ کیڑے کیڑے مقام تے انسو بہانا ہے. کہ حضور پاک نے کس کس مقام تے اپنی امت نو یاد فرمایا. منوں انتہائی خوشی ادوں ہوندی ہے جدو بندے تقریر دے خطبے تو سماعت شروع کر دینے اینڈ تک موضوع سمجھ جاندے نے. پھر یقیناً انہاں دے دلوں دے اندر ایمان دی چاشنی تے جیڑی اہل ایمان دی روش ہے نا, روش او جدو پروان چڑھ دیئے منو یقین ہو جاندہ ہے کہ میری قبر انہاں دی وجہ تو ٹھنڈی ہو جائے گی. تسی کوشش فرمایا کرو کہ جمعے والے دن ٹائم دی پابندی, میں 2-4 منٹ اگر لیٹ ہو جاواں توانوں ویسے لیٹ نہیں ہونا چاہیے, توانوں جمعے دی پہلی اذان سن کے مسجد دی طرف آ جانا چاہیے چونکہ تسی قرب و جوار چاہنا ہوندہ ہے. میں تے سیالکوٹ ہونا ہے تے کوئی رستے دے اندر کوئی پریشانی کمی پیشی بھی ہو جاندی ہے. میں ویسے کوشش کرنا کہ ٹائم دا پابند رہواں, لیکن توانوں چاہیے جڑے بندے بعد وچ آउंदे نے کام اپنے سمیٹ کے آउंदे نے, سارا ہفتہ تہاڈا ہی ہوندا ہے. جمعے والے دن کو رب دے نام دا بھی ٹائم کڈیا کرو, ہیں کوئی ذکر مصطفیٰ سنن واسطے. میں کوشش کرنا کہ واز کراں اہل ایمان دے ایماناں نو تازہ کراں تاکہ میری بخشش دا تے میرے والدین دی بخشش دا سامان بن جائے. میں تے یہ کوشش لے کے تواڈے کول آਉਣਾ. قطعی طور تے اے جڑا اتوں بھی تسی مینوں لنگر دیندے ہو, میں تواڈے کولوں اے بھی روادار نہیں منگن دا, نہ میری ڈیمانڈ ہے نہ میں تانوں کہنا. قطعی طور تے میرا کوئی اے دے نال بھی سروکار نہیں کہ تسی مینوں پیسہ دیو. میں صرف تواڈے ایماناں دی چاشنی نو دوبالا کر کے اپنی آخرت دے سامان واسطے اعتواز پیا کرنا. تے میں امید رکھاں گا کہ تسی آئندہ جمعہ ٹائم دی پابندی نال تشریف لے آؤ گے. دیکھو نا حضور نال ہی ساڈی زندگی ہے. اے جو موضوع تسا سنے ہیں ہاں اے بھی سن لو, اے ریکارڈنگ ہو رہی ہے. تسی اپنے گھراں وچ ٹی وی لا کے ویندے ہو, موبائلاں تے مختلف سٹوریاں ویندے ہو. لو اج میں تواڈے نال گل کر رہا جڑا واز میں اج کیتا ہے اینوں اپنے موبائلاں چ انہاں کول کرا کے لے جاؤ. انہاں نے کی تواڈے کول کوئی 20-30 روپیے لے لین گے. اے موبائلاں چ کرا کے لے جاؤ. اپنی بیٹی نو آکھو تے بیوی نو آکھو تے والدہ نو آکھو تے بہن نو آکھو ایتھے بہ کے سن ویکھ ساڈے آقا مولا اپنی امت واسطے تے دین دی ابیاری واسطے, اے میری بیٹی اے میری بہن
اپنی بیوی نو آکھو تو جدو بازار جانی ہے دوپٹا اتریا ہوندا ہے مینوں دس مصطفیٰ نو کنی تکلیف ہوندی ہوئے خدا کی قسم اٹھا کے کہتا ہوں نہ تیری بیٹی پردہ اتارے گی نہ تیری عزت اچھالے گی نہ تجھے گلی محلے بازار میں ذلیل ہونے دے گی لیکن ہم نے کبھی توجہ کی نہیں ہے اپنی بیٹیوں کو دین اسلام سکھایا نہیں سنایا نہیں سمجھایا ہی نہیں ٹھیک کہہ رہا ہوں غلط کہہ رہا ہوں یہ ریکارڈنگ کراؤ اپنے موبائل جو سٹو دکان تے بوو دو چار دوست بیٹھے ہوندے نے سارا دن تسی فلماں سٹوریاں سناندے ہو اے سناؤ علماء دے خطاب سناؤ قرآن دی تلاوت سناؤ کنا دے اندر ایسی قرآن دی چاشنی دی آواز جائے کہ دل دی دنیا بدل جائے تے مصطفیٰ دے عشق نال سرشار ہو جائیے تو یہ جڑے ہر جمعے دا موضوع ہوندا ہے وہ یقیناً ریکارڈ کر دینے اور یوٹیوب تے بھی سٹ دینے سوشل میڈیا تے تسی بھی انہوں اپنے موبائل چ کرا کے اپنے گھراں وچ قرب و جوار وچ دکاناں وچ اپنے دوست و باب نو سناؤ تساں سنیا بار بار کو گل جمعے دے دوران دل اتے اثر کر گئی ہوئی اگر او کوئی گل دوبارہ سن کے تیرے دل اتے اثر قائم رہا ہو سکتا ہے دنیا بدل جائے جدو نزاد عالم آوے زبان تے کلمہ بھی ہوئے تے سامنے حسین دے نانے دا دیدار بھی ہو کچھ تو اندر ہو کچھ تو اندر ہو اندر ہی خالی ہوئے تے سجدہ دین دا فائدہ نہیں ہونا اندر کو جو ہوئے بندہ سر سجدے چکے تے انج سیر ہوئے جو میں پچھلے سارے بخش کتے نے تے اگو اللہ نے رحم فرما چھڑے آئے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے